چھبو اے۔ او جی ابا جی۔ اوئے ایدھر آ، کدھر ہیگا توں؟ اوئے آ رہیا ابا جی۔ او کدی پیو دا وی حال چال پچھ لیا کرو یار۔ او کی ہویا ابا جی تہانوں؟ تینوں پتہ تے یار میری طبیعت بڑی خراب رہندی یار۔ دوائیاں نے مت مار دتی میری یار، میں تہانوں کی دساں یار۔ اوئے اللہ خیر کرے گا ابا جی، پریشان نہ ہو۔ میں کہنا کہ تسی میرے بعد چوں یار، تسی آپس چ لڑو نہ یار۔ میرے شریکے چ میرا مذاق نہ اڑانا۔ اچھا، تہاڈی مہربانی اے۔ کی کراں فیر میں؟ ایدھر آ، میں پتر تینوں میں گل دسنی اے۔ تہانوں میں گل سمجھانا چاہنا، تسی سمجھو گے تے تہاڈی زندگی صحیح گزرے گی۔ جی ابا، دسو۔ او چھوٹو نوں بلا، کتھے ہیگا یار، اوہنوں بلا۔ او امتیاز، ارے آ گل سن میری۔ جی ادا۔ آ گیا۔ امتیاز پتر، آ میری گل سن۔ ڈانگ پھڑ کے لیا چھوٹی جیہی اک۔ اچھا ابا۔ چھیتی نال۔ میں چاہنا تسی اک مٹھ بن کے رہو۔ اچھا۔ ایدھر آ، ایدھر آ توں۔ آ سوٹی آ گئی ابا۔ ایہنوں پھڑ کے رکھ۔ میں پھڑاں؟ تسی پھڑو، تسی۔ اچھا۔ وڈا پتر اے۔ جی، جی۔ ٹھیک اے۔ میں چاہنا کہ میرے بعد تسی اک مٹھ بن کے رہو۔ جی ابا۔ شریکاں چ میرا مذاق نہ اڑے۔ جی ابا۔ ٹھیک اے۔ ایہنوں توڑ کے وکھا۔ توڑ کے وکھاواں؟ ہاں، توڑ۔ اوئے ابا، ایہہ کیہڑا مشکل کم اے؟ ایہہ لے، ایہہ لے۔ ہاں، ٹٹ گئی اے نا؟ ٹٹ گئی اے۔ سٹ دے۔ ہن توں ہور کٹھیاں کر کے لیا بابا ساریاں۔ اچھا ابا۔ ایہہ ٹٹی اے؟ ہاں ابا، ٹٹی اے۔ ایہہ ہن دیکھیں ذرا۔ اوئے کی؟ بس میں ایہہ چاہنا کہ میری گل نوں تسی چیتے رکھو۔ جی ابا۔ ٹھیک اے۔ ایہنے توڑی تیرے وڈے بھرا نے؟ ہاں جی۔ توں توڑ کٹھیاں۔ نہیں ہو رہیا ابا۔ نہیں ٹٹیاں نا؟ ہاں جی۔ او سبحان نوں بلا۔ سبحان۔ ہاں جی ابا۔ ایہنوں پھڑ۔ ایہنوں توڑ۔ اے لو ابا۔ ویکھیا جے؟ تیرے کولوں مینوں ایہی امید سی بے غیرتا۔ آئی سمجھ؟ تہانوں کہنا ایہنوں کوئی عقل سکھاوو۔ ایہہ سانوں مٹی رولے گا، ویکھیں میری عزت مٹی رولے گا۔ او نہیں ابا جی، ایسا دن نہیں آئے گا۔ میں چاہنا کہ جدوں تسی انج مٹھ رہو گے نا، ہاں جی ابا۔ تہانوں کوئی نہیں توڑ سکدا۔ جی ابا۔ کلے کلے رہو گے، تہانوں دنیا رشتے دار وکھرے وکھرے کر دین گے۔ آئی سمجھ؟ ایہہ ابا جی صحیح گل کر رہے ہین۔ میری گل نوں سمجھ، توں فٹ فٹ توڑن دی کیتی بے غیرتا۔ توں میری عزت نوں رولے گا۔ ابا دے کہن دا مقصد اے کہ آپاں وکھرے وکھرے ہوواں گے تے شریک سانوں ایویں بھنن گے تے توڑن گے۔ جے آپاں اکٹھے اک مٹھ ہو کے رہواں گے تے شریک سانوں کجھ ساڈا نہیں وگاڑ سکن گے، سانوں کھول نہیں سکن گے۔ میں چاہنا میرے بعد نہیں ویکھنی۔ میرے بعد میرے شریک میرا مذاق نہ اڑان۔ نہیں ابا، نہیں۔ دے بچے۔ جی ابا۔ ایہناں نے عزت کیتی، بابو دی عزت اڑتی۔ آئی سمجھ؟ جی ابا۔ اوئے ابا، او ساڈے جیندے تینوں کوئی دکھ نہیں آئے گا ابا۔ نہ توں پریشان نہ ہو ابا۔ او تے جانا تے ساریاں نے ای اے۔ نہیں ابا۔ وقت دا کوئی پتہ نہیں ہوندا۔ او تاں ابا صحیح کہنا توں، لیکن اسی انشاءاللہ اک واک اک مٹھ رہواں گے، اتفاق وچ برکت اے۔ ہاں جی۔ ابا جی۔ ابا۔ او کی ہو گیا ابے نوں اوئے؟ ابا جی۔ اوئے ابا۔ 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 اوئے ابا، واسطے اللہ دا سانوں چھڈ کے نہ جائیں ابا۔ اوئے ابا مر گئے نیں۔ گل سنو، او چھوٹے ویرو میرے، اوئے ابا تاں کر کے سانوں اکٹھا کر رہیا سی۔ اوئے ابے نے نصیحت دینی سی۔ اوئے ابے نے اج مرنا سی تے ایہہ سانوں گل کر کے گیا اے۔ اوئے مینوں تاں اکٹھا کیتا۔